بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم میرے تمام بہن بھائیو، جہاں بھی رہو خوش رہو، ہمیشہ ہسدے تے مسکراندے رہو۔ اج دے ولاگ شروع کرن توں پہلے اگر آپ میرے یوٹیوب چینل پر نئے ہو تو میرے یوٹیوب چینل کو لائک سبسکرائب کر لو۔ تے سب توں پہلے ساڈے تمام ویکھن والیاں نوں اللہ تعالیٰ ہمیشہ خوش تے آباد رکھے، اور جنہاں کول اولاد نہیں اللہ تعالیٰ انہاں نوں نیک اولاد عطا فرمائے، اور جنہاں کول سکون نہیں اللہ تعالیٰ انہاں نوں سکون عطا فرمائے، اور جنہاں کول رزق دی کمی اللہ تعالیٰ انہاں دے رزق برکت فرمائے۔ باقی اللہ تعالیٰ دا ناں لے کے اج دے ولاگ کردے آں اگے شروع۔ اور تے تربوزاں چ میں تے سبزی توڑن آیا ہیگا، تے اج میرا دل کردا پیا ہیگا بھئی تربوز ہی توڑ تے کھا لواں، کیونکہ اج مینوں صبح صبح ہی بھکھ لگی کھلی ہیگی، کیونکہ گھروں ناشتہ ہی نہیں کر تے آیا ہیگا۔ باقی ہن تربوز کھاندا ہیگا، تربوز دے نال ہی اج ناشتہ کردے آں گے۔ ماشاءاللہ اے پک تے تیار ہویا کھلا ہیگا، اینوں ہی توڑدے آں گے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ چیک کرو، وچوں تے لال نکلیا ہیگا، ماشاءاللہ چھوٹا جیہا ہیگا تے اور لال ہویا پیا ہیگا سارا ہی۔ چیک کرو ماشاءاللہ کنا لال ہویا پیا ہیگا۔ باقی ہن ولاگ تھوڑا بند کر تے فیر چیر تے تہانوں بہن بہن دکھاندا۔ ماشاءاللہ چیک کرو کنا لال ہویا پیا ہیگا۔ اجے تک اتنا زیادہ لال نہیں ہویا ہیگا، تقریباً اجے تک ایندے کچھ دن رہندے ہن گے، باقی ایہہ کھا لیندے ہن گے۔ ویسے پکا تے پیا ہیگا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ چیک کرو ماشاءاللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ماشاءاللہ مٹھا ہی بہت زیادہ ہیگا، بہت اچھا تربوز ہیگا۔ ماشاءاللہ کھنڈ نال وی زیادہ مٹھا ہیگا۔ باقی کچھ تے کھا لیندا ہیگا تے باقی تے گھر لے جاندا ہیگا، دوسرے فیملی والے کھا لون گے۔ باقی وڈا توڑنا ہیگا، میں چھوٹا ہی توڑ دتا ہیگا، کیونکہ دوسری فیملی نوں فیر ساریاں نوں حصہ مل جاوے۔ ایندے چ تے ساریاں نوں تھوڑا تھوڑا ملنا ہیگا۔ باقی ہن دوسریاں سبزیاں توڑ لیندا ہیگا تے تربوز چک تے گھر چلدا ہیگا۔ باقی ماشاءاللہ سبزیاں بہت اچھیاں اگیاں کھڑیاں ہن گیاں اور تربوز وی تقریباً سارے ہی پکے کھلے ہن گے۔ ماشاءاللہ ہن کتنا چھوٹا جیہا ہیگا، ایہہ ہی پکیا کھلا ہیگا تے باقی دوسرے بڑے تے فیر پکے ہی کھلے ہونے ہن گے جی۔ عید توں بعد اج خالہ جان اپنے گھر آئی ہیگی۔ السلام علیکم تمام میرے بہناں بھائی، اللہ تہانوں سوکھ رکھے تے رب دی ذات پاک تہانوں سکون دے۔ مینوں بخار ہے، میرے کول بلیندا وی نہیں پیا اتنا۔ ہاں جی۔ بخار مینوں 2-3 دن ہو گئے، بخار میرا لہندا وی نہیں پیا، دوائی وی لئی ہے تے تاں وی نہیں بخار لہندا پیا۔ ہاں جی، کسے اچھے ڈاکٹر کول امی جان چلدے آں گے تے دوائی لے آندے آں گے۔ نہ بخار جاندا پیا، ایں ٹرنی آں تے معلوم ہوندا کہ میرے نا ہتھاں پیراں نوں نکلدی جاندی ہے تے ہورے میں ڈگدی پئی آں۔ اللہ تعالیٰ کرم کرے گا۔ ہاں جی، تے اینا میرا جیہڑا سر ہے نا، اوہی بھندا جاندا۔ اللہ دی ذات پاک مینوں تندرستی دیوے تے میں تاں آپدے بچیاں نال کنک وڈھساں، آپدی روزی بنیساں۔ بالکل امی جان، ایہو مہینہ ہیگا، پورے سال دی روزی اکٹھی کرنی ہوندی ہے۔ یار پت تھوڑا کوئی 4 من 5 بن گئے یا جیہڑے بن گئے تے تھوڑا آپدی روزی تاں بن جاسی، آپدی تھوڑا کوئی اوہ کرساں۔ ہاں جی۔ کنک دا بنے۔ ہور تاں محنت ہے کوئی نہیں۔ محنت اوہ ہوندی ہے جدوں واہیاں نوں کوئی ہووے یا مکئیاں لگیاں۔ ہاں جی، ہن بس گندم دی محنت ہونی ہیگی، ہور تے کائنی کاشت ہونی۔ اوہ ہن ہالی تے محنت نہیں ہے۔ ہاں جی۔ ہن تے کنک ہی ہے جیہڑی آپاں نے وڈھ لئی ہے، جیہڑے آپاں نے 2، 4 من، 5 من جیہڑے بن گئے، اللہ کرسی تے رب دی ذات پاک۔ ہاں جی، تے یو کے والے انکل نے خالہ دی مدد کیتی ہیگی، اینوں راشن پانی لا دتا سو دوسرا عید توں پہلے۔ ہاں جی، تے ہن راشن پانی میرا ختم ہو گیا جی۔ کپڑے وی اوہ پائی۔ ہاں جی، کپڑے ماشاءاللہ اوہ سوٹ پائی ہوندی ہیگی۔ ہاں جی۔ آپاں کول تے جیہڑا بن جاندا، 200 بن جاوے، جیہڑے بن جاندے۔ ہاں جی۔ ہاں، دے چھڈینے آں، رب ترسی ہوندی، اللہ پاک کوئی وسیلہ بنا لیندا۔ جتھے کسے نوں امید ہووے نا، اوتھے ہی کوئی آوندا۔ ہاں جی۔ اللہ دی ذات پاک دے سو تے اک نشوری دی لت وی کمزور ہے، مڑ دا پوتر سو وی کوئی نہیں، مڑ ایہو شے کدی کوئی ساز۔ ہاں جی، اوہ وی امی جان نشئی ہیگا، اوہ وی ہر شے دے کو کھو پی لیندا ہے، کہ شے ہووے۔ جیویں دا وی ہووے۔ ہاں جی۔ لاما توں بغیر جیہڑے آپ دے رشتے داراں توں اتھوں لے لیندی ہے، جو آپ دے رشتے داراں توں لوے تے اگلے گلاں کردے۔ بالکل۔ ایہہ تے ہن کیویں اسی ایندے رشتے دار نہیں ہیگے، ساڈے کول آ تے آٹا دانا لے لیندی ہیگی، لیکن آپ دے رشتے داراں کول نہیں لیندی ہیگی، کیونکہ اوہ فیر گلاں کردے ہن گے، آہندے نا ایہو جیہے نے، ایہو جیہے ہن گے۔ آپاں دا تاں میں تاں آہنی، آپاں دا جیہڑا نا دن رات دا وی ہووے نا روٹی، ہاں جی۔ میں آہنی اوہدے وچوں وی اینوں دے چھڈاں۔ بالکل امی جان۔ دل مندا، ایہہ وی ہووے، ہور کوئی ہووے تاں میں اوہنوں دے چھڈاں۔ دعا کیتی کر رب دی ذات پاک، کسے وسیلے، تیرے وسیلے نال کر، سانوں وی رب دے۔ ہاں جی۔ تے انکل واسطے دعا کیتی کر، اوہدی بچی واسطے دعا کیتی کر، اوہدی پوری فیملی واسطے۔ ہاں جی۔ اللہ دی ذات سکھ دیندے۔ اوہدے بچیاں نوں دعا دتی کر، ہاں، تینوں انہاں کپڑے لا کے دتے نے۔ رب دی ذات۔ ہاں جی۔ انکل نے تاں آکھیا آگا بھئی ادھار چک تینوں سودا لا تے دتا جے کرو، لیکن اگوں ادھار ہی نہیں دیندے ہن گے فیر۔ پتر، ہن ایہہ ہے نا، ہر کسے نوں نا، ہن موسم آئے نا، ہاں جی۔ اس طرح دا، مڑ اس طرح دا کوئی کسے ویلے دن دے تے نالے آپاں دا نا ہن اوہناں نال بول چال وی تے، ہاں جی۔ تینوں وی پتہ ہے پتر سارا۔ چلو آپاں کول جیہڑی گنجائش بندی اوہ آپاں دے۔ ہاں جی، نہیں تے خالہ نوں ادھار چک تے توں راشن لا تے دیوی چا۔ ماشاءاللہ، اسی کنک وڈھ لینے آں، کوئی اللہ کرسی ساڈے بن جاسن۔ ہاں، دعا کر، اوہناں دے وچوں میں تینوں دانے وی دیساں۔ ہاں جی۔ کھاون واسطے وی جیہڑے میرے کول بن گئے، اوہ وی تینوں میں دیساں۔ تے دعا کر، اللہ دی ذات پاک نا سانوں۔ ہاں جی، ساڈے چینل واسطے ہی دعا کیتی کر، جلدی چل جاوے تے فیر تینوں ہور ایہو جیہے کپڑے لا تے دیواں گے اسی آپ خود۔ ہاں جی، دعا کیتی کر بس۔ اللہ سکھ دینے، اللہ دی ذات جانے۔ ہاں جی۔ تے امی جان، روٹی کھلائی اے خالہ نوں؟ روٹی پت میرے کول نہیں اج روٹیاں پکیاں، حالی تائیں نہیں۔ اجے تک روٹیاں ہی نہیں پکائیاں؟ روٹیاں نہیں اج پکیاں۔ صائمہ دے چھوہر دے کپڑے پئے ہن دھوون والے، اج شاہین وی دو چکے، امی بجلی بند ہو جاسی۔ ہاں جی۔ اسی اتھوں کسے دے نال چلیاں جانیاں، کوئی ناشتہ کر گئیاں سانجھرے۔ ہاں جی۔ اسی چلو کپڑے دھو لینے آں، میں آکھیا میری دھی جیویں دل نے، میرے کول تاں اتوں ٹائم ہی نہیں اٹھیندا۔ ہاں جی۔ میں تاں سارا کم سارو دے کردی آئی، میں تاں اٹھدی تھکدی وی نہیں آئی کم۔ شاہین اور صائمہ نے کافی سارے کپڑے دھو لئے ہن گے تے باقی ہن مینوں بنھ تے دیندیاں ہن گے تے میں گھر لا چلدا گا۔ میں موٹر سائیکل تے آیا گیا کیونکہ ایہہ کپڑے کافی سارے آن گے تے ایہناں کول چاؤں تے فیر گھر واپس ہی نے جانے آن گے، تاں دی وجہ توں میں آ گیا۔ میں کہیا چلو جیہڑے کپڑے دھوتے پین گے اوہ میں چک تے گھر چلا جاواں گا۔ باقی اللہ تعالیٰ گنجائش دیندا تے گھر کوئی واش روم بناندے آں گے، فیر گھر ہی سارے کپڑے دھوون the set up بن جاوے گا، کیونکہ دھیاں بھیناں نوں باہر اس طرح ٹیوب ویل تے بندہ نہیں جاون دینا چاہیدا ہیگا، کیونکہ انجان جگہ ہیگی، سن سان، اتھے کوئی گھر وغیرہ نہیں ہیگا۔ بس اتھے آہ چھوٹا جیہا ہی ہیگا کہ اتھے تے ٹیوب ویل تے رہندے کوئی نہیں آن گے، بس جنہاں زمین بیجی ہوئے گی اوہ ہی اتھے کدے بارہ چنیری وغیرہ آوے تے فیر اتھے منجی پا لیندے ہن گے، تاں دی وجہ توں فیر اتھے ایہو چھوٹا جیہا کمرہ بنیا ہویا ہیگا۔ باقی سائیڈاں تے کوئی گھر وغیرہ نہیں، دور دور ہن گے گھر۔ آہ ٹیوب ویل سریٹاں دا ہیگا۔ باقی آپاں دے گھراں دے قریب ہی اک ٹیوب ویل ہیگا، لیکن اوہ کدی چلدا ہیگا، کدی نہیں چلدا ہیگا، کیونکہ کرنٹ دا کافی سارا اتھے مسئلہ بندا ہیگا۔ تے باقی آہ سریٹاں دا ٹیوب ویل ماشاءاللہ اٹھے لے چلیا ہی رہندا ہیگا۔ باقی شاہین ہوراں نے کپڑے کافی سارے دھو لئے ہن گے، اوہ ہن اتھے بنھ رہیاں ہن گیاں گدوری، میں لا چلدا ہاں فیر۔ شاہین ہوراں نے کپڑے مینوں بنھ کے دے دتے ہن گے تے میں گھر لے کے جا رہیا ہاں۔ امی جان نوں کہواں گا تے سکھنے پا دے۔ اک امی جان کول ہی نہیں ہن سکیندا پیا گا، کیونکہ بخار امی جان نوں بہت زیادہ ہے۔ کسے ویلے طبیعت ٹھیک ہو جاندی تے کسے ویلے اسے طرح فیر بخار ہو جاندا۔ باقی میں سکھنے پا دیواں گا امی جان کول اگر نہ پائے۔ بھائی عمران اپنے گھراں دے قریب والی سبزی نوں اج پانی لگا رہیا ہیگا۔ کھاد ہی اج ایہنوں ڈالنی ہیگی، کیونکہ مالک نے لا دتی ہیگی۔ تے اوہ ہن بھائی عمران ایہہ گلن پاندا ہیگا تے فیر پانی آ جاندا ہیگا تے اس طرح نال مکس ہو جاوے گی کہ اس طرح تربوزاں نوں لگاندے آں جی۔ پانی بھائی پچھوں چلایا ہے۔ ہاں جی۔ ہاں، بلکہ آیا ہی کھڑا ہے۔ ہاں جی، پانی پہنچ ہی آیا ہیگا۔ کوئی تھوڑا بہتا بہتا آ رہیا ہیگا۔ تھوڑا جیہا زیادہ آ جاندا ہے نا، تے فیر پانے آں وچ کھاد، مڑ حل کرنے آں وچ۔ ہاں جی۔ تے مڑ پانی لگ جاسی اوہ۔ ہاں جی، اس طرح بھائی ساری ہر پودے تک جاندی ہیگی کھاد۔ ہاں جی۔ اونج پاویے تے اونج کائی نہیں رہے گی، کائی نہیں رہے گی۔ تے اس طرح مڑ اوہ کھر جاندی ساری۔ ہاں جی، تے پانی دے وچ مکس ہو جاندی ہیگی۔ ہاں، جنا پانی ہووے اتنی اوہ اس حساب دی کھاد جاندی ہے۔ ہاں جی۔ تے اوہ مڑ ساری لگ جاندی ہے۔ ہاں جی۔ تے باقی آہ سبزیاں تے بھائی آپاں میں تاں اونج ہی پٹ چھڑیے ہن۔ ہاں، اینوں یار پٹنے آئے۔ ہاں جی۔ ایہہ ہن نالے پک گئی ہن جی، نا مونگرے ہی آن، اوہ وی خراب ہو گئے نیں۔ ہاں جی، مونگرے خراب ہو گئے نیں، چلو دہنے کھلے رہن دیندے آں، دہنیاں دا بی بنا لیساں۔ پکے کھلے نیں۔ ہاں جی، دہنیاں دا چلو بی بنا لیساں تے باقی دوسریاں پٹ دیندے آں گے سبزی۔ ہاں، آہ تے ماشاءاللہ ٹماٹر لگا کھلا ہے۔ ہاں جی، کتھے؟ ہاں جی، آہ ماشاءاللہ ٹماٹراں دا پودا ہے، ادھرلی سائیڈ تے ٹماٹر ہی لگا کھلا ہے، چیک کرو۔ باقی آہ گوبھی ہیگی، ایہہ تے ساری خراب ہوئی کھڑی ہے۔ خراب ہو گئی بھائی۔ ہاں جی۔ اینوں ہی پٹ دینے آں، نالے اینوں نا آہ تیلا پیا کھلا، اینوں سپرے کرنے آں۔ ہاں جی۔ ایہہ تاں ہن کھاون دی کائنی ہونی ہے، تے ایویں بس کھلا ہویا گا پودا تاں۔ ہاں۔ آہ وی ٹماٹراں دا بوٹا بھائی۔ ہاں جی، ٹماٹر ہی ماشاءاللہ اتھے ہی کافی سارے ہن گے، ادھر تربوزاں لئی کافی سارے لگے کھلے ہن گے۔ اینوں آہ پانی لا کے توں مڑ چوکی وی کرنی ہے۔ ہاں جی، اک واری تاں چوکی ہوئی پئی ہے نا، ہن پانی اک واری لگاندے آں گے تے فیر چوکی کردے آں گے۔ ہاں، آہ وچ کیہڑا گند ہے نا، ہاں جی۔ ایہہ پٹنا پونا، کیونکہ مڑ کھاد ساری جیہڑی لانے آں، اوہ ساری اینوں لگنی ہے۔ باقی بھائی ہن وچ پانی ڈال لیندا ہیگا، پانی بالکل پہنچ آیا ہیگا ہن۔ اگلی باری ساری ہن مکس کر لو اک واری، فیر پانی وی پا لو۔ بھائی ہن ہلاندا ہیگا، ساری نوں مکس کردا ہیگا۔ کہی نال مڑ کر لینا۔ ہاں جی، اوہ سوٹا کوئی لیاندا نے؟ ہاں جی، اس طرح بھائی ہن مکس کر لیندا ہیگا، فیر پانی ہور وی ڈال لیندے آ۔ شاہین ہوری کپڑے دھو تے آ گئے نیں تے اتھے ہن سکنے پا دتے نیں گے، کچھ اپنی تار تے پائے نیں گے تے کچھ ادھرلی سائیڈ تے چاچو ہوراں لے اور کچھ دادی ہوراں لے پائے نیں گے کپڑے، کیونکہ تاراں فیر چھوٹیاں چھوٹیاں ہن گے تے سارے کپڑے وی پورے ہی نہیں ہوندے ہن گے۔ کچھ ہن اتھے پا دتے نیں گے تے کچھ اوہدے چاچو ہوراں لے پا دتے نیں گے۔ باقی کچھ تاں ایہدے دیواراں تے ہی پئے ہن گے، باقی ایہہ وی سکے تے پئے ہن گے، ہن سارے ہی سک گئے ہن گے۔ امی جان تے دوسرے شاہین ہوری چا لیندے ہن، امی جان نوں تاں بخار ہیگا تے میں ہن شادی تے جا رہیا ہاں، ابو جان تے میں اور مدثر تے نال ساجد علی ہوری جا رہے ہن گے انہاں لئی، کیونکہ گڈ ہیگی تے فیر سارے ہی جا رہے ہن گے۔ تے امی جان نوں ہن فیر تھوڑا بہتا بخار ہویا کھلا ہیگا تے اتھے امی جان آرام کردی پئی ہیگی تے شاہین ہوراں نوں کہندا ہیگا بھئی کپڑے نوں اتار لون، کیونکہ سارے ہی سکے پئے ہن گے۔ اوہ وی ہن کوئی ریسٹ کردیاں پیاں ہن گے، کیونکہ کپڑے دھوون گئیاں ہن تے تاں دی وجہ توں ہن کچھ آرام کردیاں پیاں ہن گے۔ تے امی جان تے اتھے فیر بیٹھی ہوئی ہیگی، ستی پئی ہیگی، آرام کر رہی ہیگی۔ جی امی جان، ہن طبیعت اچھی ہیگی؟ ہاں جی، دوائی لئی ہن، اگے نالوں نا چون۔ ہاں جی، اللہ پاک کرم کرے۔ ہاں جی۔ لازمی دینا نا انہاں۔ بالکل، انہاں بھائی عمران دی شادی تے دتا ہیگا تاں آپاں دا حق بندا ہیگا۔ ہاں جی، بھاویں اوکھے ہوئیے، بھاویں سوکھے ہوئیے، اگلیاں دا نیوند تاں دینا ہی ہے۔ بالکل امی جان۔ ہاں جی، انہاں دا دے آ، میں دوائی لا لئی، ہن چون تھوڑی جہی نا مینوں ارمان ہے۔ ہاں جی۔ ٹھیک ہے۔ کھانا ساریاں جنے کھا لیا ہیگا، تے ہن ابو جان اتھے نیوند دے رہیا ہیگا، نیوند دے لیندا ہیگا تے فیر گھر چلدے آ ہیگے۔ ماشاءاللہ بہت اچھا کھانا بھائی ہوراں نے دتا ہیگا۔